اللہ ذوالجلال فرماندے نے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ ایک گل ذہن اندر بٹھا لو، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی، آقا فرماندے نے اے مسجداں جنت دے باغ نے، اور کائنات دے امام علیہ السلام نے فرمایا اینا باغاں وچ جدوں آؤ، ایتھوں جدوں گزرو، کوئی چار چگ لیا کرو، کوئی کھا پی لیا کرو۔ آقا اینا مسجد اندر کھان پین والی شے کیڑی ہے؟ آقا فرماندے نے مسجداں جنت دے باغ نے، اور اینا باغاں دا پھل کی ہے سبحان اللہ، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اینا باغات دا پھل سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اپنیاں زباناں نو اینا چیزاں نال تر رکھن دی کوشش کریا کرو، اپنیاں زباناں نو اللہ دے ذکر نال تر رکھیا کرو۔ کیوں؟ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کئی ایسے خوش نصیب لوگ ہونگے جنہاں اللہ اچھے اچھے نورانی ممبران تے جگہ عطا فرما دیں گے، لوگ ویکھنگے حیران ہونگے اے کون خوش نصیب لوگ نے جنہاں اللہ نے ایڈے اچھے اچھے نورانی ممبر عطا فرما دیتے نے۔ منادی کرن والا اعلان کرے گا اے او خوش نصیب نے جڑے دنیا تے ہر ویلے اللہ دا ذکر کر دے رہندے سن، اے او خوش نصیب نے جنہ دیاں زباناں اللہ دے ذکر نال تر ریا کر دیاں سن۔ اس واسطے آمینہ دے لال دا فرمان پلے بن کے لے جاؤ۔ ایک اور نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لیندہ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، آقا جے 100 مرتبہ پڑھ لانگے لبے گا کہ آقا دی زبان نبوت دے الفاظ سیال کوٹیو عام کسے خطیب دی گل نہیں، عام کسے عالم دین دی بات نہیں، عام کسے شیخ صاحب تے مفتی صاحب دی بات نہیں، اس زبان چو نکلے الفاظ نے جیڑی زبان جدوں بولے اللہ دی مرضی نال بول دیئے، اس زبان چو نکلے الفاظ جدے بارے قرآن اعلان فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ اس زبان چو نکلے الفاظ نے جدے لباں دے اتے رب بول دائے، جدے لباں دے اتے رب بول دائے۔ سپیکر سیٹ کرنا لا کون ہے بندہ تو انہوں پتا ہے؟ ہاں کرو ایکوشی کو بالکل بند کر کے سادہ آواز رکھو۔
جدے لباں دے اتے رب بولدا اے سونا رحمتا موتی رولدا اے او دا بولنا رب دا کلام آیا او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے جدے حسن تے رب وی ناز کرے جدے حسن تے رب وی ناز کرے ایکو بند کر دی ایکو بالکل بند کر ایکو بیس بالکل بند کر کے سادہ آواز ذرا کھول دے جدے لباں دے اتے رب بولدا اے سونا رحمتا موتی رولدا اے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور آمنہ دے لال علیہ السلام تشریف لے آئے کنہ حالات دے اندر بچیاں روندیاں تے کرلاں دیاں نو بچیاں روندیاں تے کرلاں دیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مجبوراں لئی سونا رحمت دا پیغام آیا اور نہ بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا پیارے پیغمبر علیہ السلام آپ دا فرمانے گرامی سونیوں پلے بن کے لے جاؤ آپ فرماندے نے جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لیندہ سبحان اللہ و بحمدہ آقا لبے گا کہ فرمایا زندگی دے سارے صغیرہ گناہاں تے اللہ معافیاں دا قلم پھیر دے گا ہون اندازہ کرو ہاں کننا کو ٹائم لگدا ہے اے الفاظ پڑھن تے 100 مرتبہ جو پڑھنا ہوئے سبحان اللہ و بحمدہ پڑھو گے تو آٹھا کو پروگرام لگدا نہیں پڑھو گے نا تے اے او نعمت رب دی رب تے بخشش دے بہانے بناندے نے کہ کسے طرح میرا بندہ میرے قریب آئے اپنے گناہاں دی معذرت معافی منگے تے میں معاف کر دیا زیادہ تو زیادہ 7-8 منٹ لگ دینے اور کو بہتا سہج نہ آرام نہ پڑھنے والا ہوئے چلو 10 منٹ حد 12 منٹ لگ جان گے چلو 15 منٹ ہی کر لو سیال کوٹیو 15 منٹ زندگی دے سارے صغیرہ گناہ معاف ہو جان تے سودا مہنگا سودا مہنگا نہیں اللہ ذوالجلال والاکرام سارے گناہاں تے معافیاں دا قلم پھیر دے وے اس واسطے پروانیوں قرآن دیو اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن آیا فرمایا اگر گننا چاہو گن نہیں سکتے شمار نہیں کر سکتے شکر ادا کرنا تے بڑی بات دی گل ہے اور ایتھے ہی بس نہیں اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا ولا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا
اللہ ذوالجلال فرما رہے ہیں آج جنہ وڈا سمندر ہے، کسے نو پتا ہے کہ سمندر دا پانی کنا کو ہے؟ آج تک کسے نو پتا نہیں۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں سارے سمندر دے پانی نو اگر سیاہی بنا دیتا جائے اور اے دے نال اللہ دی حمد دے، اللہ دی رحمت دے کلمے لکھنے شروع کر دیو، اے سمندر دا پانی مک جائے۔ اللہ فرما دے نے ایک اور سمندر لے آؤ، او دا بھی پانی مک جائے تے پھر بھی رب دی نعمتاں دے کلمے مک سکدے نہیں۔ بلکہ قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے اگر سمندر ایک نہیں، دو نہیں، تین نہیں، چار نہیں، اللہ فرماندے نے اگر 7 سمندراں دا پانی ہووے اور جنہ روئے زمین تے، اس زمین دے سینے تے درخت نے، اونا سارے درختاں دیاں کلمہ بنا دیتیاں جان۔ اللہ فرماندے نے لکھ دیاں کلمہ ٹوٹ جان، 7 سمندران دی سیاہی مک جائے، رب دے کلمے پھر بھی نہیں مک دے۔ کدی انسان اپنے آپ تے غور تے کر کہ مالک نے ساڑھے تے کتنے بڑے بڑے انعامات احسانات فرمائے نے، تو آئیے ذرا غور فرمانا ہونا بڑے بڑے انعامات چوں، بڑے بڑے احسانات چوں ایک اللہ دا بہت بڑا انعام ہے جنہوں اولاد آکھیا جاندہ۔ اللہ ذوالجلال اولاد دی نعمت نال مالا مال فرما دے وے، اس مالک دیاں بڑیاں مہربانیاں۔ اور ساتھیوں ایک گل نوٹ فرما لو، میں کہا کرنا ہوں پیسے نال کارخانے خریدے جاندے نے، پیسے نال فیکٹریاں خریدیاں جاندیاں نے، پیسے نال بلڈنگاں خریدیاں جاندیاں نے، سونےوں پیسے نال دنیا دا ہر سامان بندہ خرید لیندہ۔ اولاد ایسی نعمت رب نہ دیوے تے پیسے نال کوئی خرید سکدا، رب نہ عطا فرمائے۔ اللہ دی قسم میں پیسے نال اے شے نہیں جے لب دی جب تک کائنات دا رب نہ عطا فرمائے۔ اور آؤ ذرا قرآن پاک دی زبانوں اپنے عقیدے دی اصلاح فرما لئیے۔ اختیار رب نے اپنے کو رکھیا، اس اولاد دے کارخانے دیاں چابیاں کسے مولوی کول نہیں، کسے شیخ کول نہیں، کسے مفتی کول نہیں، کسے بادشاہ کول نہیں، کسے حکمران کول نہیں، اس کارخانے دیاں چابیاں میرے اللہ کلے دے کول نے۔ اے اختیار اللہ نے کسے نبی نو بھی نہیں عطا فرمایا، اور قرآن اعلان فرما رہا للہ ملک السماوات والارض، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا وإناثا ويجعل من يشاء عقيما۔ لوگو عقیدہ بنا لو، زمین و آسمان دیاں بادشاہیاں میرے کلے اللہ دے کول نے۔ پہلی گل نمبر 2 یخلق ما یشاء، اللہ جو چاہے پیدا فرما دے، اختیار میرے رب دا۔ کالا بنا دے تے او دی مرضی، گورا بنا دے تے او دی مرضی، عقل مند بنا دے تے او دی مرضی، کم فہم کم عقل بنا دے تے او دی مرضی، لتاں تو مجبور بنا دے تے او دی مرضی، ہتھاں تو معذور پیدا کر دیتے او دی مرضی۔ یخلق ما یشاء
اور ویخ اپنے مالک دیاں کاراگریاں شکل بچے دی پیٹ مائی وچ اور شکل بچے دی ایک شکل دوجے نہ رل دی آج جنہیں کو اسی بیٹھے ہیں نا انہاں سارے نو ایک لائن چ کھڑیاں کر دیو تے سارے نو ویکھو ایک دی شکل دوجے نہ رل دی نہیں کسے دا قد لمبا ہے کسے دا مدر ہے کسے دا ڈیلا اکھ دا موٹا ہے کسے دا باریک ہے کسے دے جناب قد لمبے نے کسے دے قد چھوٹے نے کسے دا رنگ کالا کسے دا رنگ گورا میں قربان جا ایڈا وڈا کاریگر جے ایک شکل دوجے نال رل دی اچھا ایس وقت پوری دنیا تے اربا کھربا انسان وسدے نے تے تسی اندازہ کر لو ایک انگوٹھے تے انگلی دیاں لکیراں کسے دوسرے نال رل دیاں اربا کھربا انسان وسدے نے تے ایک انگوٹھے دیاں انگلی دیاں لکیراں کسے دوجے نال رل دیاں نہیں ایڈا وڈا کاریگر جے شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے بن ہاتھ لایا بنا اوزاراں بن ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلاوے اوے کوئی کالا کوئی گورا چٹا کوئی کالا کوئی گورا چٹا او قدرت نال بناوے دن وچ رات تے رات دناں وچ او ہرگز فرق نہ پاوے اینو رب العالمین اندن یخلقو ما یشاء یہاں بولے من یشاء اناسن و یہاں بولے من یشاء الذکور زوجہم ذکرانا و اناسا اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے اللہ چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے اللہ چاہے بیٹیاں بیٹے رلوائی می پا دے اللہ چاہے عمرہ ساریاں بیت جان نہ تی دے وے نہ پت دے وے تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا اور تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا لکھ پامیں ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے سارے اختیار ساڑے اللہ کولنے اور پانی تے زمینوں کھلار چڑیا پانی تے زمینوں کھلار چڑیا بدلا چو پانی دا فوارا کڈیا پانی تے زمینوں کھلار چڑیا بدلا چو پانی دا فوارا کڈیا سمندر چو موتی کڈے رول رول نے سارے اختیار ساڑے اللہ کولنے اور چیڑی تے ممولے نے شنگارے رب نے چیڑی تے ممولے نے شنگارے رب نے مور تے رنگ کیویں چاڑے رب نے
اور چیڑی تے ممولے نے شنگارے رب نے مور تے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار ساڈے اللہ کول نے اور بندیا تو رب والوں ناتا توڑیا دعا کرو ہاں اللہ سانو اپنی رحمت اپنی یاد رکھن دی توفیق عطا فرما دے اور بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا کدی غور کیتا جے سانو موقع نہیں ملتا غور کرن دا بڑا طاقتور ہوئے پہلوان ہوئے تے جیڑیاں رب نے اے جسم دیاں ہڈیاں تے اعضاء بنا دیتے نے ایک واری ایک ڈیمیج ہو جائے تے پھر اس حالت تے آؤندا بڑے بڑے ڈاکٹر اے جی اے دی باں ٹوٹ گئی ہے اے دی لت ٹوٹ گئی ہے فلانے ڈاکٹر نے 5 لاکھ فیس لئی ہے تے علاج کیتا آپریشن کیتا تے وہ آندے جی لت نو درد ہوندی ہے تے ڈاکٹر آندا ہن او گل تے نہیں نا کیوں جی ہن او گل تے نہیں نا تو پہلیاں گلاں لبنا بھالنا او گل نہیں وہ جیڑے عرش والے رب نے اے تینوں مینوں عطا عطا فرما دیتے نے کدی مالک دا شکریہ بھی ادا کریا کر اوے بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار ساڈے اللہ کول نے اس رب العالمین نے نا اپنے کول اختیار رکھیا اولاد ایسی عظیم نعمت دولت رب نہ عطا فرمائے تے کائنات دا کوئی بڑے تو بڑا امیر بڑے تو بڑا لیڈر بڑے تو بڑا بادشاہ اور بڑے تو بڑا حکمران اولاد جیسی نعمت دے سکتا ہن اولاد اگر اللہ عطا فرما دے وے ایک تے اے وے ہر جوڑے دی خواہش ہے شادی دے بعد نکاح دے بعد کہ اللہ اولاد دی نعمت عطا فرما دے نعمت مل جائے تے پھر شاید بندہ اتنا محسوس نہیں کرتا تے نہ ہوئے تے پچھو اونا کولوں جیڑے ترلے لیندے پھر دینے پچھو اونا کولوں جڑے منتاں کر دے پھر دینے دعاواں کروان دے پھر دینے مولانا دعا کرے آجے حضرت صاحب دعا کرے آجے شیخ صاحب دعا کرے آجے خطیب صاحب دعا کرے آجے اللہ اولاد دی نعمت عطا فرما دے پتر دے دے پتر نہیں تے چل رب تھی عطا فرما دے وے پوچھ جا کے اونا کولوں میں کئی انج دے کملے بھی معاشرے اندر ویکھے نے کہ بیوی نو طلاق دین لگا کیوں بھائی وہ جی پہلی ہراں بھی بیٹی ہوئی ہے دوجی ہراں بھی بیٹی ہوئی تیجی ہراں بھی بیٹی ہوئی اور لو جناب کو گالے والا کرنا لی تے میں طلاق دین لگا ماں اور کملے کدی اونا بندیاں نو جا کے مل جیڑے تھی دے منہ نو ترس دینے پہ کدی اونا نو جا کے مل جیڑے بیٹی دا منہ ویکھن نو ترس دینے پہ اللہ ذوالجلال دیاں مرضیاں اللہ ذوالجلال فرمان دینے اساں عطا فرمانا ہے ساڑی مرضی ہے اور نالے سیال کوٹیوں اختیار تے او دا چل دائے نہ دیوے تے اپنے آنو نہ دیوے عمران بیت جان ساری زندگی جناب خلیل علیہ السلام دعاواں کر دیا گزار دیتی ہے اللہ نے بڑھاپے دے اندر اولاد دی نعمت نال مالا مال فرمایا عمرہ بیت گئی آنے جناب زکریا علیہ السلام اللہ کولو دعاواں کر دیا اللہ نے بڑھاپے دے اندر لخت جگر عطا فرمایا اور مرضی ہو دی عطا کرے کہ نا ادھر جناب شعیب اللہ دے پیارے نے بیٹیاں ہی بیٹیاں نے بیٹے
بیٹا کوئی نہیں، عمراں بیت گئیاں نے، پتر دا منہ ویکھن دا ہی موقع میسر نہیں آیا۔ اے میرے مالک دا نظام ہے، اگر اللہ اولاد دی نعمت دے دے وے تے مالک دا بڑا شکر تے کرم ہے، اگر نہ ملے اولاد واسطے بندہ دعاواں کرواندہ پھر دا۔ ہون اگر رب العالمین نے اولاد دی نعمت عطا فرما دیتی ہے، بیٹی مل گئی ہے یا بیٹا مل گیا، ہون اگلا موقع ہے اونا بچیاں دی تربیت کرن دا۔ تربیت، اور اسی تربیت کی میں کرنے ہیں تے کتھوں کرنے ہیں؟ بچہ ذرا سیانہ ہو گیا، انہوں ماشاءاللہ ہو پتہ اے جناب فلانا انڈیا دا اداکار ہے تے فلانی انڈیا دی اداکار ہے تے فلانا گانا ہے تے فلانا گانا، ہر شاید دا پتہ ہے تے انہوں پوچھو نا نبی پاک دیاں بیویاں تے نام کی سن تے ابا کولو آندہ ہولی ہولی پتہ لگ جائے گا۔ کنجرہ ساریاں دے نام ہوندے نے تے نبی دیاں بیویاں دے بارے پوچھو تے ہولی ہولی پتہ لگ جائے اجے بچہ جو ہویا تے جدوں گل ہاتھوں نکل جاندی ہے، بچہ بہتا سیانا، ضرورت تو بہتا سیانا ہو گیا، منڈے نو جم دے نو موبائل لے کے دے دیتا ہے۔ اے تربیت ہون لگی ہے خیر نہ، منڈے جم دے نو موبائل لے کے دے دیتا ہے تے کیوں بھائی کیوں ایڈا مہنگا موبائل؟ انہیں جی کلا کلا منڈا ہویا، پھر ویکھو نا جی بالاں دیاں مننیاں پیندیاں نے تے جے بالاں دی مننی پیندی ہے تے اے دا موبائل کدی چیک بھی کریا کر، اے دے موبائل وچ ہے کی ہے؟ اللہ دا واسطہ دے تے جدوں اولاداں نکل جاندیاں نے ہتھوں تے پھر آندا اے مولوی جی تویج دے آجے منڈا آکھے نہیں لگدا، مویا مر گیا ہن تیرے آکھے لگنا ہے، ہن کو ٹائم رہن دیتا ہی آکھے لگن لگان آلا۔ ایتھوں تربیت شروع کرو، کتھوں؟ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم این جو کھجوراں دا ٹیر لگائے، نبی پاک علیہ السلام تشریف فرما، آپ دا نواسا جنتی جواناں دے سردار حضرت حسن رضی اللہ تعالی عنہ چھوٹے سن، عمر بالکل تھوڑے، دوڑے دوڑے آئے، نسے نسے آئے، جی میں بچیاں دی عادت ہوندی ہے، آئے کھجور چکی تے چک کے منہ وچ پا لئی، ساڈے ورگا ہوندا تے ہوندا او چلو جی ہولی ہولی، پھر بالاں نو پتہ لگدا ہے نا مسئلیاں دا، لہن جمدیاں نو حدیثاں سنان لگ پئی ہے۔ پر میں قربان جاواں ایتھوں نبی پاک نے تربیت دا آغاز فرمایا، اللہ دے پاک پیغمبر دی نگاہ نبوت پئی، آپ علیہ السلام دی ذات گرامی نے انج اے دے منہ وچ انگلی پا کے کھجور کڈ کے باہر سٹی تے نال آؤ فرماندے نے پیاریا تینوں پتہ نہیں اے صدقے دیاں کھجوراں نے، تینوں پتہ نہیں اے صدقے دیاں کھجوراں نے تے صدقہ آل رسول نو جائز، بولو جائز، ہون تے آل رسول کھلاں بھی رگڑی جاندے نے، صدقہ بھی رگڑی جاندے نے، ایتھوں نبی نے تربیت دی ابتدا کیتی ہے، ایتھوں تربیت دا آغاز کیتا، آپ فرماندے نے پیاریو تانوں پتہ نہیں آ صدقے دا مال تے صدقے دیاں کھجوراں آل رسول واسطے جائز نہیں۔ میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام تربیت فرما رہے نال امت دی آقا نے تربیت فرمائے، آپ فرماندے نے بچہ 7 سال دا ہو جائے مسجد دے اندر نال لے کے جاؤ تے منڈا تام سیتے جائے گا جے ابا جائے گا، وہ منڈا تائم سیتے جائے گا نا جے پیو جائے گا، تے ساڑھے پیو کمیں دے نے فجر دا ٹائم ہویا، سردی بڑی شدت دی تے منڈے نو اٹھاندہ اٹھ جا سپارہ پڑھ کے آ، جا مسیح نماز پڑھ جا کے سپارہ پڑھ کے آ، منڈا اٹھیا چاندیاں نہ چاندیاں اور روندہ توندہ آ مسیح وڑیا تے ابے نے رسائی دے منہ تے کراڑے تے کراڑا،
ਮੁੰਡਾ ਇੱਕ ਵਾਰੀ ਮਸੀਤੇ ਜਾਏਗਾ, 2 ਵਾਰੀ ਜਾਏਗਾ, 3 ਵਾਰੀ ਜਾਏਗਾ, ਅਖੀਰ ਉਹ ਆਖੇਗਾ ਤੇਰੇ ਫੇਫੜੇ ਬਹੁਤੇ ਖਰਾਬ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਸਾਡੇ ਲੋਹੇ ਦੇ ਬਣੇ ਨੇ, ਤੈਨੂੰ ਬਹੁਤੀ ਸਰਦੀ ਲੱਗਦੀ ਹੈ ਤੇ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਲੱਗਦੀ। ਇੰਜ ਨਹੀਂ ਤਰਬੀਅਤ ਹੁੰਦੀ। ਔਲਾਦ ਨੂੰ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾਉਣਾ ਚਾਹਨਾ ਹੈ ਤੇ ਪਹਿਲਾਂ ਆਪ ਨਮਾਜ਼ੀ ਬਣ। ਔਲਾਦ ਨੂੰ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾਉਣਾ ਚਾਹਨਾ, ਔਲਾਦ ਨੂੰ ਸਮਝਾਉਂਦਾ ਕਾਕਾ ਪੁੱਤਰ ਮੇਰਾ ਲਾਲ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲੀਦਾ। ਕਹਿੰਦਾ ਠੀਕ ਹੈ ਅੱਬਾ ਜੀ ਨਹੀਂ ਬੋਲਦਾ। ਤੇ ਬਾਹਰ ਬੂਹੇ ਤੇ ਬੈਲ ਹੋਈ ਤੇ ਮਿਲਣ ਆਇਆ ਕੋਈ ਤੇ ਮੁੰਡੇ ਨੂੰ ਆਂਦਾ ਜਾ ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਕਹੇ ਅੱਬੇ ਹੋਰੀ ਘਰ ਨਹੀਂ, ਅੱਬੇ ਹੋਰੀ ਘਰ ਨਹੀਂ। ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਕਹੇ ਅੱਬਾ ਜੀ ਸੁੱਤੇ ਨੇ। ਤੇ ਉਹ ਬਾਹਰ ਜਾ ਕੇ ਆਂਦਾ ਹੈ ਅੰਕਲ ਜੀ ਅੱਬਾ ਜੀ ਆਂਦੇ ਨੇ ਮੈਂ ਸੁੱਤਾ ਹਾਂ। ਇਹ ਤਰਬੀਅਤ ਅਸਾਂ ਕਰਨੀ। ਪਹਿਲੇ ਆਪਣੀ ਤਰਬੀਅਤ ਕਰੋ। ਬੱਚੇ ਨੂੰ ਆਣਾ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਤੇ ਪਹਿਲਾਂ ਆਪ ਝੂਠ ਛੱਡਣਾ ਪੈਗਾ। ਬੱਚੇ ਨੂੰ ਆਣਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਸੋਹਣਿਆ, ਆਪ ਪਹਿਲਾਂ ਨਮਾਜ਼ੀ ਬਣਨਾ ਪੈਗਾ। ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ अलैहिस्सलाम ने फरमाया 7 साल ਦਾ ਬੱਚਾ ਹੋ ਜਾ ਇਹਨੂੰ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਲਿਆਓ ਤੇ ਵਡੇਰਿਓ ਬਜ਼ੁਰਗੋ ਸਿਆਣਿਓ ਇੱਕ ਤੁਹਾਡੇ ਅੱਗੇ ਵੀ ਮੇਰੀ ਅਪੀਲ ਹੈ ਕਿ ਬੱਚੇ ਮਸੀਤੇ ਆ ਜਾਣ ਤੇ ਬੱਚਿਆਂ ਦਾ ਤੇ ਕੰਮ ਹੀ ਸ਼ਰਾਰਤਾਂ ਕਰਨਾ। ਉਧਰ ਨੱਸ ਗਿਆ ਉਧਰ ਨੱਸ ਗਿਆ, ਉਂਝ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਾਲ ਖਿਲਾਰੋ, ਤਰਬੀਅਤ ਕਰੋ। ਕਾਕਾ ਪੁੱਤਰ ਬੇਟਾ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕਰੀਦੀਆਂ, ਸੱਜੇ ਖੱਬੇ ਵੇਖੀਦਾ ਨਹੀਂ, ਤਰਬੀਅਤ ਕਰੋ। ਤੇ ਜੇ ਕਿਸੇ ਵੇਲੇ ਕੋਈ ਬੱਚਾ ਸ਼ਰਾਰਤ ਕਰ ਜਾ ਤੇ ਸਲਾਮ ਫੇਰਦੇ ਆ ਮੀਓਰੀ ਡਾਂਗ ਲੈ ਕੇ ਮਗਰ ਚੜ ਗਿਆ, ਜੰਮਦਿਆਂ ਨੂੰ ਮਸੀਤੇ ਚੁੱਕ ਲਿਆਉਂਦੇ ਹੋ। ਇਹ ਵੀ ਨਾ ਕਰਿਆ ਦੇ, ਜਿਹਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਲਾ ਦਿਓਗੇ ਉਹਨੇ ਦੁਬਾਰਾ ਕੇ ਮਸੀਤ ਦਾ ਰੁਖ ਨਹੀਂ ਜੇ ਕਰਨਾ। ਤਰਬੀਅਤ ਦਾ ਆਗਾਜ਼ ਇੱਥੋਂ ਕਰੋ ਜਿੱਥੋਂ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਨੇ ਕੀਤਾ ਹੈ ਸੱਲੱਲਾਹु अलैहि वसल्लम। ते जदों अच्छी तरबियत हो जाएगी, हुण मर भी जाएगा, ये औलाद तेरे वास्ते सदका जारिया बन जाएगी। क्योंकि पाक कायनात दे इमाम अलैहिस्सलाम ने फरमाया बंदे दे फौत हो जान दे बाद 3 चीज़ां ऐसियां ने जड़ियां बंदे वास्ते अल्लाह जुल जलाल सदका जारिया बना देंदे ने। इनू कबर च पिया बराबर दा सवाब लब रहिंदा। औलाद चंगी छड़ के गया, औलाद नू नमाजी बना के गया, औलाद दी तरबियत चंगी करके गया, हुण आप फौत भी हो गया। नमाज़ां पुत्र पढ़नगे, सवाब कबर विच प्यो नू लभदा रहेगा। नमाज़ां बेटियां पढ़नगियां, सवाब कबरां च पिया मावां नू लभदा रहेगा। और फिर गल होई है मस्जिद बना लेना भी कोई बड़ी वड्डी गल नहीं। हाजी मुहम्मद हुसैन अल्लाह दी मगफिरत फरमाए, रहमत दी बारिश नाज़िल फरमाए। अगो पुत्र ने मस्जिद दा निज़ाम चला रहे ने, अगो बेटियां ने मस्जिद नाल मुहब्बत प्यार, दीन नाल इलम नाल प्यार ते मुहब्बत। वो कबरां च पै ने ते रब बराबर दा सवाब उधर नू फिर भी टोरदा रहेगा। अच्छा किसी ले औलाद सुस्ती भी कर जाए, नमाज पढ़ते ने, अपने माँ बाप वास्ते दुआ नहीं कर सके, मैं ना मापे औलाद दी तरबियत चंगी करके गए ने, ये ना भी दुआ करनगे उन्हां नू ऑटोमैटिकली विचों हिस्सा रब अता करदा ही रहेगा। अल्लाह बराबर दा अजरो सवाब अता फरमांदे रहनगे। इस वास्ते अपनियां औलादां दी तरबियत अच्छी करो, अपनियां औलादां नू दीन वाले पासे लगाओ, अपनियां औलादां नू कुरान पढ़ाया करो, अपनियां औलादां नू नबी पाक दी हदीस दा ते कुरान दा तर्जमा पढ़ाओ। तर्जमा आप पढ़ो, रब दा वास्ता दे इन्हां बच्चियां नू कुरान दा तर्जमा पढ़ाओ। साडा ते मौलवियां ज़हन बना दिता, उन्हें ना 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 तर्जमा नहीं पढ़ना। क्यों? रब दे भेत खुल जाते हैं, रब दे भेत खुलन का खतरा। और रब दे भेत खुलन का नहीं, साडे अपने भेत खुलन का खतरा।
ساڑے بھیت کھلن دا خطرہ ہے۔ اس واسطے سونیوں اپنیاں اولاداں نو دین والے پاسے لگاؤ، اللہ جلال دے قرآن والے پاسے لگاؤ، مار سارے جانا صدا نہیں جے کسے دنیا تے بہ رہنا تے کدی تے کوئی ایسا بچہ کوئی ایسا بیٹا چھڑ کے جاؤ کدی اپنی زبان تو آکھے رب رحمہما رب رحمہما کما ربیانی صغیرا۔ انج دی اولاد چھڑ کے جائیے، انہاں دی تربیت اچھی کریے، اپنے بیٹیاں دی اپنیاں بیٹیاں دی۔ اور تو انہوں پتہ ہے گھر دے ماحول دا اثر ہوندا ہے ضرور بچیاں تے۔ ماں مسلے تے کھلوتی ہوئے نا تے بیٹی چھوٹی جی جنہوں پتہ ہی نہیں ہے جے کسے گل دا، وہ بھی ماں دے نال سجدے پہ جائے گی، ماں نال رکوع کرے گی، سجدے پہ جائے گی، جنہوں کسے گل دا پتہ نہیں۔ ماں قرآن کھول کے بیٹھی ہے تے بچے نال ایویں کوئی کاپی کھول کے بہ رہندے نے، اے گھر دی تربیت دا اثر ہے۔ اور تانوں پتہ ہے ایک دور ہوندا سی، ہن تے خیر حالات بدل گئے، انداز بدل گئے، ایک دور ہوندا سی گھر دے اندر وڈیرا جی، اماں جی، ابا جی اور نماز پڑھ کے آئے، قرآن کھول کے ابا جی بہ گئے نے، او قرآن دی تلاوت کر دے نے، بچے چار چفیرے ویندے نے۔ پھر اس باپ نے جدوں تربیت کرنی ہے او دا اثر ضرور ہوئے گا۔ ساڈے گھراں چوں قرآن دی آواز آیا کر دی سی، اور ہن ماشاءاللہ ساری رات ڈرامے چل دے نے، ساری رات انڈیا دیاں فلماں چل دیاں نے، تے جدو تہجد دا ٹائم ہوندا ہے ادوں بند کر کے تے سون دی تیاری کر لینے ہاں۔ دعا کر اللہ ساڈے حال تے رحم فرمائے، تے پھر گلا رب دا کرنے سارا ٹبر کمانے ہاں تے شے ہی کوئی نہیں پلے پیندی۔ او جی ویکھو نا گھر شیطانی اثر بڑا ہے، تے جتے ساری رات انڈیا دے ڈرامے چلنے نے اوتھے جبریل آئے گا، شیطان نہیں آئے گا تے جبریل آئے گا۔ اپنے آپ نو سونیوں درست کرو۔ ایک دور سی ساڈے گھراں چوں قرآن دی آواز گونجیا کر دی سی، ساڈیاں بیٹیاں ساڈیاں ماواں ساڈیاں بہناں صبح ویلے اٹھ کے گھر دی نالے ویڑے دی صفائی کر دیے، نالے روٹیاں پکان دیے تے نال پڑھ دیے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم۔ ہن بہن ہوری نالے آٹا گوندیاں نے، نالے سامنے ڈرامے پیندیاں نے پئیاں، تے جنہاں بچیاں نے اس ہادیاں پکیاں روٹیاں کھانیاں نے بیڑا گرک تے انہاں دا بھی ہونا۔ آئیے اپنے گھراں دا ماحول درست کریے، نیرا اولاداں دا قصور نہیں، اولاداں نافرمان ہو رہیاں نے، اولاداں ماپیاں دیاں گستاخ ہو رہیاں نے۔ میں مننا وا بچیاں دا بھی قصور ہے، لیکن بچیاں نالوں زیادہ ماپیاں دا قصور ہے، جنہاں نے بچیاں نو قرآن دا رخ نہیں دکھایا، جنہاں نے بچیاں نو حدیث دا رخ نہیں کروایا، جنہاں نے بچیاں نو مسجد دا دروازہ نہیں دکھایا۔ اولاد اللہ نے عطا کیتیا، اپنے مالک دا شکریہ ادا کر، عرش والے رب دا شکریہ کر کے نہ بچیاں نو دین دا عالم بنا دے۔ اور جنہ تربیتاں کیتیاں نے نا، تربیت دا اثر اللہ نے قرآن پاک دے اندر ایک بڑا پیارا قصہ بیان فرمایا۔ فَجَاءَتْهُ إِحْدَاهُمَا
تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءه وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین۔ اللہ ذوالجلال دے ایک بڑے پیارے نبی نے جناب موسیٰ علیہ السلام مدین دے کھوہ تے آ پہنچے، کتھے مصر تے کتھے مدین۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام اعلان فرما دے ہو، اے لمبیاں مسافتاں اے لمبے پینڈے طے کر کے آپ تشریف لے آئے نے، آ کے بڑا ہی عجیب ایک ماحول ویکھیا، مدین دا کھوہ ہے، لوگ اپنے اپنے جانوراں پانی پلا رہے ہیں۔ دو جوان بچیاں ایک پاسے الگ تھلگ اپنے جانوراں لے کے کھڑیاں نے، شرم و حیا دی وجہ تو اپنے چہرے چھپائے ہوئے نے، اپنے جانور الگ کر کے کھڑیاں نے۔ جناب موسیٰ آگے بڑھے، فرماندے نے ماں خطبکما، دوواں نو جا کے بلایا، نی میریو پہنو پہلی گل تے اے وے تانوں انج جنگلاں چ آنا ہی نہیں سی چاہیدا، تواڈے ابا جی آوندے تواڈے ویر آوندے تے جے آئی گئیاں جے تے پھر سارے پانی پلا رہے نے، تسی اپنے جانوراں نو لے کے کھڑیاں جے پانی کیوں نہیں پلا رہیاں؟ اکھاں ڈل پیاں، رو کے آندیاں نے وے مسافرہ ویرا کی پوچھنا، ابا جی وڈیرے ہو گیا نے، جنگلیں چ آن جوگے نہیں، تے اللہ نے ویر سانو دیتا ہی کوئی نہیں۔ اللہ جنہ پہنا کل ویر کوئی نہیں، نیک ویر عطا فرما دے۔ وے ویرا کی پوچھنا، اللہ نے پراتے سانو دیتا ہی کوئی نہیں، اسی ویر دا چہرہ ہی ویکھن تو ترس گئی ہوا۔ جناب موسیٰ علیہ السلام نو سارا قصہ بیان فرمایا، آپ نے وہ اٹھایا یا وہ برتن نکالیا پانی والا جنہوں کئی بندے رل کے نکال دے سن، آپ نے کلیا نے نکالیا، اینا بچیاں نو پلایا، نال اینا دے جانوراں نو پلایا، او اپنے گھر وال گئیاں، آپ ایک درخت دی چھاویں اپنے مالک نال تاراں جوڑ کے بہ گئے نے۔ اللہ بھوک لگیے، مسافراں لمبیاں مسافتاں طے کر کے آیا، اللہ بھوک لگیے روٹی چاہی دیے، فرمایا پیاریا تو نری روٹی مانگنا پیا، میں تے روٹی پکان والی دا انتظام کر رہا ہوں، تو روٹی مانگنا میں روٹی پکان والی دا انتظام کر رہا۔ ابا جی ایک نوجوان آج سانو ملیا، طاقتور بھی بڑا سے، ابا جی دنا بھی بڑا سی تے شرم و حیا دا پیکر سی، جنی دیر تک اوتھے کھڑا رہا انہیں اکھ چک کے ساڈے وال تکیا بھی نہیں، ساڈے جانوراں نو بھی پانی پلایا۔ تے جس باپ نے تربیت کیتی ہے نہ بیٹیاں دے، اس باپ نو تھی دے کردار تے اینا ناز ہے، فرماندے نے میری یہ بیٹی ہے، جاؤ نو بلا کے لیا، بیٹی جا رہی یہ دعا کر اللہ تیری میری بیٹی نو اے شرم تے حیا نصیب فرما دے۔ بیٹی جا رہی ہے، سبحان اللہ، او دی چال رب نو اینی پسند آئے، اللہ نے قرآن مصطفیٰ تے نازل فرما دیتا ہے۔
فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص آئی اللہ دے پاک نبی جناب موسیٰ دی طرف آ کے کہن لگی وے مسافرہ وے ویرا میرے ابا جی تینوں بلا رہنے او دی چال دا ذکر قرآن کر رہے ہے ایک دعاں تھی ٹر دی آئی اور ایک دعاں تھی ٹر دی آئی تے اوپر طور شرم دے وے باپ میرا تینوں سد بلاوے تے دیوے اجر کرم دے تساں جو پانی رج پلایا تے دیوے او مزدوری منہ تے پلا شرمو لے کے او بولی سخن ضروری پر موسیٰ اجر نہ لینا چاہوے بھوک نے بہت ستایا اگے لگ ٹری او بی بی تے موسیٰ مگر صدایا اے تربیت دا اثر ہے کہ ماں باپ نو اپنی اولاد دی تربیت تے فخر ہوئے کہ میں ایسے بچے تیار کیتے نے جڑے وڈیاں دا خیال رکھ دے نے چھوٹیاں نال محبت تے شفقت رکھ دے نے جڑے بزرگاں دا ادب تے حیا تے احترام کر دے نے اور جنہ ماپیاں نے انج دی تربیت کیتی ہوندی ہے نا تسی کدی اندازہ کرو بچہ لنگدا ہے کولوں وڈیری عمر دا کوئی بزرگ گزر رہا تے بچہ اگوں دی نس کیا ہے تایا جی سلام علیکم ماں دی تربیت دا اثر ہے نا پیو دی تربیت دا اثر ہے نا چاچو جی السلام علیکم تایا جی السلام علیکم تائی جی السلام علیکم تے او سر تے پیار رکھ کے نا ہاتھ تے آندا پتر کسے چنگی ماں دا جایا ہے کسے چنگے پیو دی تربیت دی اثر دے تے نظر آ رہے ہیں تے جے حاجی اور نے کپڑے کاٹن پائی ہیں بالکل پورے ٹور شور نماز پڑھنے واسطے آ رہے نے تے کولو منڈے نے وٹا پھڑیا تے ٹھا وینی چ ماریا تے ساری گاہ اڈ کے حاجی ہوراں دے منہ تو لے کے پیراں تک تے آندا ہے ہی کسے حلال دا ہی ہے تربیت دا اثر ہے اپنی اولاداں دی تربیت ایسی کریے کہ گلی اندر محلے اندر بازار اندر ساڈا بچہ چلدا ہوئے تے لوگاں نو تیرے بچے دی تربیت تے فخر ہوئے کہ ایک ماں نے ایک باپ نے اپنے اولاد دی تربیت دا حق ادا کیتا ہے اللہ سانو سارے نو کتاب و سنت نو سمجھ